الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك كتب في قلوبهم الإيمان وأيده بروح منه. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھو صاحب. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ علی آلک و صحابک یا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس تے پیارے حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بےکس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام زینت العلماء سرمایہ اہل سنت شوق اسلام پیکر غیرت و حمیت حضرت علامہ مولانا قاری عبدالوحید صاحب دامت برکات مولالیہ اور واقعتاً آپ صدیقی نے اولیاء کی جو سبحان اللہ آپ نے بہت ہی نہایت خوبصورت بیان نال ساڑھے قلوب و ذہان معطر و معمبر فرمایا. میری دعا ہے کہ رب کائنات میری ملت دے اس عالم دی علم و عمل اندر عمر علم اندر عمل اندر رزق اندر مزید برکات عطا فرمائے. موجنا چیز نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے. تو اڈا ذوق شوق دیکھ کے میرا دل کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں. اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت نو اسی طرح جوان رکھے. بانیان محفل جناب مہندی حسن صاحب اور فضل عباس صاحب، کرم عباس صاحب، نواب شیر صاحب، حافظ محمد ریاض صاحب، انہوں نے اپنے والد گرامی جناب سید محمد صاحب مرحوم مغفور رحمت اللہ علیہ آپ دے سالے ثواب دے والے نال آج دی اس محفل پاک دا انعقاد کیتا ہے. میں دعا کرنا رب قدوس انہاں دے والد گرامی مرحوم مغفور رحمت اللہ علیہ کروٹ کروٹ جنت نصیب فرمائے. بڑی مہربانی. ایک ہندی عادت ایک ہندی عبادت. عام حالات ہے ساڑی عادت ہے کہ اسی ننگے سر بازاراں وچ پھرنے ہیں تے جدوں اسی محفل چاہ کے بہ جائیے نا سر ٹک لئیے سراں تے ٹوپیاں رکھیے یا مسجد جا کے بئیے تے ویکھن والا بندہ سمجھدا ہے اے عادت وچ نہیں بلکہ عبادت وچ بیٹھا.
تو جدوں بھی محفلاں چ آیا کرو نا سر کجیا کرو ننگے سر نہ بیٹھیا کرو عام حالات اسی ہاتھ چھڈ کے بازاراں چ پھرنے ہاں تے جدوں نماز وچ ہاتھ بن لئیے تے ویکھن والا کہندا ہے اللہ دی عبادت وچ کھڑا ہے تو عادت عبادت وچ فرق ہونا چاہیے اے کچھ لوکاں نے گوڈے اتاں کھڑے کیتے نے گھر وچ انج بہ سکدا ہے بندہ یاراں دوستاں وچ انج بہ سکدا ہے یہ ساری عادت ہے لیکن جدوں اسی محفل پا کے جانا ہے یا اسا مسجد جانا ہے اسی گوڈے تھلے کر کے دو زانوں یا چوکڑی مار کے بہنا ہے تو ویکھن والے نے آکھنا ہے عادت وچ نہیں بلکہ عبادت وچ بیٹھا ہے تو سانو عادت عبادت وچ فرق کرنا چاہیے بہت خوبصورت بیان خوبصورت ترین بیان تساں سماعت کر لیا انہاں تو بعد میری تقریر انجی ہے جی میں سورج نو چراغ دکھان دے مترادف لیکن چونکہ مینوں تساں حکم دیتا ہے تے حکم دی پاسداری کر دیا میں بھی آپ حضرات دے سامنے چند لمحات جو میرے علم وچ میں گوش گزار کرنے دی کوشش کراں گا کیونکہ پاکاں دا ذکر ایک کسے دی حد حدود وچ نہیں آ سکتا کسے دے علم و ادراک وچ انہاں دی شان نہیں آ سکتی زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا اے ہستیاں ہو رہے تھوڑے تھوڑے اُراں ہو جاؤ اے جڑا وچ غیب ہے انہوں غیب نو ختم کرو یہ نہیں سوچنا اسی تھوڑے بیٹھے ہیں یہ ذہن چ خیال رکھنا ہے پہ جڑے چنے ہوندے نے ہمیشہ تھوڑے ہی ہوندے اللہ تانوں چن کے محفل چ لے آندا ہے تے کڈے تسی خوش نصیب ہو جڑے حضور دی محفل چ آ گئے ہیں تے اللہ تانوں چن کے لے آندا ہے اس واسطے قریب ہو کے جنہ قریب ہو کے بہو گے اونی گل دی سمجھ آئے گی اونی محبت وچ اضافہ ہوئے گا پیار وچ اضافہ ہوئے گا قرب وچ اونہ اضافہ ہوئے گا تہاڈی توجہ ہے میرے وال بڑی مہربانی یہ سبحان اللہ جڑا نا یہ تساں کہندے رہنا ہے وجہ کہ ہر ایکشن دا ریئیکشن ہوندا ہے میرے والوں جویں دا ایکشن ہوئے تہاڈی طرفوں ریئیکشن اونجدا ہونا چاہیے مینوں پتہ لگے سرکار دے دیوانے جاگ کے سرکار دا ذکر سن رہے ماشاءاللہ اللہ تواڈے ذوق نو سلامت رکھے اگر کوئی بندہ ذہن وچ لے کے آیا بھائی میں بڑا وڈا چودھری ہاں تے میں اج محفل وچ جا کے مولوی دے کہن تے سبحان اللہ نہیں آکھنی وہ بے شک اٹھ کے چلا جائے ساڈا اودے نال کوئی تعلق نہیں جڑا حضور دے در دا کمی بن کے آیا وہ بازو کھڑا کر کے آکھے سبحان اللہ ایک باری پھر آکھو سارے سبحان اللہ کیونکہ حضور دا فرمان ہے جڑا بندہ ایک باری سبحان اللہ کہے اللہ انہوں 90 نیکیاں عطا فرما دیندا او دے 90 گناہ معاف فرما دیندا او دے 90 درجے بلند فرما دیندا ایک درخت او دے نام دا جنت تے لگ جاندا تے اے ہن تسی میں نے انہاں دسو اینی واری یا 3-4 واری تو سبحان اللہ کی تہاڈی زبان نوں وڑ پے گئی بولو تے اینی کی گل ہے نہ تانوں دوڑنا پیا نہ بھجنا پیا نہ کوئی پار چکنا پیا زبان نال تساں اللہ دی پاکی بیان کیتی ہے ہن میں ایتھے ایک پتے دی گل لگا جے دسن کسے دا کنڈا کھڑکاندے رہیے نا بوا نہ کھولے تسی کھڑکاندے رہو کدی انہوں ترس آ ہی جائے گا یار اتنی دیر ہو گئی ہے کھڑکاندیاں کھول کے پوچھ ہی لو کون آئے بار بار کنڈا کھڑکان والے تے ترس آ ہی جائے گا یار ایک بار یہ کھول کے پوچھ ہی لو جدوں تساں محفل وچ بیٹھ کے کھڑے نا اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے تے رب آکھے گا اے محفل وچ بیٹھ کے آندا پیا اللہ تو پاک ہے اوے فرشتیوں گواہ بن جاؤ میں تواڈے وچ اے تانوں اکٹھیاں کر کے اے پیا کہنا گواہ بن جاؤ اے میری پاکی بیان کر رہے میں نہ سارے انہوں پاک فرما چھٹے تے تواڈی محفل چاؤن دا مقصد بھی حل ہو جانا محفل کران دا مقصد بھی حل ہو جانا تے جیڑے بندے ادریس صاحب کی نام ہے بھائی دا مہدی حسن صاحب دے جڑے بندے والد گرامی دے ختمے پاک دے آئے ہو نا جڑے ایتھوں دلوں آئے ہو پہ اسی ختم تے چلنے ہیں کہ سالے سواب تے چلنے ہیں وہ تے سبحان اللہ آکھو تے جڑے منہ کھان واسطے آئے نو بے شک نہ بولو بھائی مہدی نو پتہ لگے آئے سن کیونکہ منہ کھان والے بندے اور ہوندے جڑے دلوں آئے ہون اور ہوندے تے مینوں لگدا تسی سارے دلوں ہی آئے ہو
مینوں بھائی مہدی صاحب نے فرمایا کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حوالے نال تساں گل کرنی ہے. میں اسی حوالے نال ہی قرآن پاک دی آیت پڑھ دیتی ہے. ویسے مینوں تسی جیڑا بھی موضوع دیندے میں اودے تے بیان کر دینا سی، لیکن چونکہ انہوں نے کہا حضرت بلال، چلو میں اودے تے گفتگو کر لینا. بلال بالا لن یا بل ون وچوں نکلے ہے. لفظ بلال بالا لن یا بل ون وچوں نکلے ہے. اے دا معنی ہے تری والا. تھوڑی توجہ ہے؟ دیکھو جی گل گل وہ ہوندی ہے، تساں اگے حضرت کو بیان سن لیا. میری ایک گل سن. کون؟ یہ وہب بن کلبی نے، جنہ دا یہ واقعہ عیسائی مذہب نال انہاں دا تعلق سی. حضرت امام حسین پاک نال گئے. حضرت امام حسین پاک نے اس دی شادی ہوئی ہے نا، تے جس ویلے دی شادی ہو گئی تے او حضرت امام پاک نال کرب و بلا دے میدان وچ گئے تے انہوں نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے حضرت امام علی مقام دے آپ دی بارگاہ وچ پہنچے، اور آپ نے جدوں جامع شہادت نوش کرنے واسطے اجازت منگی کہ میں جانا میدان وچ، تے اس بیوی نے یہ وعدہ لیا سی کہ حضرت امام پاک کو سند لے کے جاؤ، وعدہ لے کے جاؤ، میں اس شرط تے اجازت دینی ہے تانوں میدان وچ جان دی، بھئی جے میں جے تساں جنت وچ جانا تے مینوں اپنے نال جنت وچ لے کے جانا. یہ حضرت وہب کلبی نے، جنہ دا واقعہ عیسائی مذہب نال انہاں دا تعلق سی، جدوں حسین پاک دی جوان مردی ویکھی، آپ دا خلوص، آپ دا حسن سلوک ویکھیا تے او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے پھر حضور دے نال ہی رہے. بلکہ آپ دی ماں نے خود آکھیا، جا پترا جے حسین وال آیا نا تے جا اجازت لے کے آ، آج تیری ماں تینوں اجازت دے رہی ہے، نبی دے دین تو قربان ہو. لیکن یہ واقعات جڑے نے یہ محرمہ چ صحیح لگ دے. موقع دی مناسبت نال جڑی گل ہوئے نا وہ پھبدی ہے. آج دے موقع دے ہوتے حالانکہ موضوع عظمت والدین ہونا چاہیے سی، تو انہوں اویرنس ہونی چاہیے جڑے سننے والے یا محفلیں کران والے. جڑا موقع ہوئے اس موقع دے مطابق گل سنیا کرو. پھر تو لو جی حضرت کہہ دیا عظمت والدین، چلو میں وہ کر دینا. عظمت والدین موضوع جڑا ہے موقع دی مناسبت تے بن دے. تو انہوں تے اجے تک ہی نہیں پتا بھی ابے دی شان کی ہے، کیونکہ جڑے سٹیج تے تسی جاندے ہو، جے کوئی نقیب ہے تو وہ بھی ماں دی شان پڑھدا ہے، جے کوئی خطیب ہے تو وہ بھی ماں دی شان پڑھدا ہے، اگر کوئی نعت خواں ہے تو وہ بھی ماں دی شان پڑھدا ہے. ابے نوں تے کدی کدے چھیڑے ہی نہیں. تے ابے دی شان بیان کرو نا تے ابے نوں پتہ بھی نہیں ہوندا کہ میری شان بیان ہو رہی. وہ دی وجہ پتر عزت تے کردے نے، کیونکہ کدی کسی نے دسیا ہی نہیں بھی ابا ہے کون. عزت تاں کرنا جے کسے دسیا ہوئے باپ دا کی مقام ہے. اللہ دا قرآن کا دانشکر لی والے والدیک، میرا شکر ادا کرو تے اپنے ماپیاں دا شکر ادا کرو. نہیں ہون جے تساں ذکر یہ سننا ہے تے اے پھر سبحان اللہ تساں آکھنی ہے تے پھر میں نو پتہ لگنا دیوانے جاگ کے سن رہے. قرآن کہہ رہے ہیں میرا شکر ادا کرو اور اپنے والدین دا شکر ادا کرو. قرآن پاک دی ترتیب دیکھو، اللہ نے پہلے اپنی توحید دا ذکر کر لیا تے نال ہی ملا کے والدین دی عظمت دا ذکر کر لیا. میرے مسلک دے علماء بیٹھے نے تے تقریر بھی کر کے گئے نے. میں ایک جملہ دینا چاہنا، قرآن پاک جننے واری اللہ نے اپنی توحید دے نال، اپنی عظمت تے تعظیم تے اپنی توحید اور اپنی عبادت دے ذکر دے نال
جنہ ذکر ماں پیو دا ملا کے کیتا ہے اتنا ذکر اللہ نے اپنے نبی دا بھی نہیں کیتا ملا کے اپنے ذکر نال ملا کے جنہ ذکر اللہ نے ماپیاں دا کیتا ہے انہاں اپنے نبی دا بھی نہیں کیتا میں دی مثال دے دینا فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا عبادت اللہ دی کرو اللہ تو سوا کسے دی عبادت نہ کرو اور اللہ تو سوا کسے نو شریک نہ ٹھہراؤ اور والدین نال حسن سلوک نال پیش آؤ پہلے کی فرمایا سی انشکر لی والدی میرا شکر ادا کرو اور اپنے والدین کا شکر ادا کرو اتھے فرما رہے ہیں عبادت اللہ دی کرو اللہ تو علاوہ کسی نو شریک نہ ٹھہراؤ اور والدین نال حسن سلوک نال پیش آؤ دوسرے مقام تے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا عبادت اللہ دی کرو اللہ نے قانون پاس کر چھڑے ہے عبادت صرف اللہ دی کرو اور والدین نال حسن سلوک نال پیش آؤ ہر بندہ سوچ دا ہے پہ حیرانگی والی گل نہیں حیرانی والی گل ہے کہ اللہ تعالیٰ نے والدین دا ذکر اپنے ذکر نال ملا کے کیوں کیتا ہے میں اتھے مثال لکھ دین لگا کسے پنڈ وچ کسے بستی وچ کسے شہر وچ کسے کریے وچ کوئی بندہ رہندا ہوئے او دی اسی انی رسپیکٹ نہ کر دے ہوئیے اینا انہوں نہ جان دے ہوئیے انی او دی عزت اسی نہ کر دے ہوئیے تے کوئی ایم این اے آ کے بار بار او دا ذکر کرے کوئی ایم پی آ کے بار بار او دا نام لوے کوئی پیر آ کے بار بار او دا ذکر کرے تے لوکی سوچن تے مجبور ہو جاندے یار اسی تینوں سمجھ دے کچھ نہیں سا پر ایم این اے بار بار دا ذکر کیوں کردا ہے ایم پی اے بار بار دا نام کیوں لیندا ہے وہ کوئی پیر آ کے دا نام کیوں لیندا ہے جدا ذکر ایم این اے کرے جدا ذکر ایم پی اے کرے جدا ذکر کوئی پیر کرے او لوکاں دی نظر چالا ہو جاندا ہے اوے مسلمانوں اوے سوچو تے صحیح جنہاں دا ذکر اللہ اپنے ذکر نال ملا کے کر رہا ہے انہاں دی عظمت نو کون پہنچ سکدا ہے جنہاں دا ذکر اللہ اپنے ذکر نال ملا کے کر رہے ہیں اتصال نال کر رہے ہیں متصل بنا کے کر رہے ہیں نال ملا کے کر رہے ہیں انہاں دی عظمت نو کون پہنچ سکتا ہے اس واسطے رب کائنات نے اپنے ذکر نال ملا کے ماپیاں دا ذکر کیتا ہے اللہ یہ دسنا چاہتا ہے اوے میرے تے تواڈے والدین دے درمیان کوئی دیوار کوئی پردہ حائل نہیں اے جڑی دعا بھی کر دیں پاویں دلوں کرن یا ہاتھ چک کے کرن وہ کوئی بھی دعا رد نہیں ہوندی قبول ہو جاتی میری گل دی سمجھ آ رہی ہے میرا مقصد تو انہوں طرز سنا کے شعر سنا کے چلے جانا نہیں میرا مقصد ہے تو اڈے ذہن ہے گل پا کے جانا تاکہ تو انہوں آن والی محفل تک یاد روے کہ ایسا ماپیاں دی عظمت تے گل سنی سی تے آج سانو یاد ہے اصل وچ اسی لوگ بے راروی دا شکار ہو گئے ہیں طرز تے میں بھی بڑی لانا ہون تک میں بھی اس طرح ہی تقریراں کرنا ترنم پنجابی میرا ایک لہجہ ہے لیکن سانو انہاں شیراں نے خراب کر کے رکھ دیتا ہے ساڈے عقیدے تو سانو دور کر دیتا ہے حالانکہ ساڈا عقیدہ شیر نہیں شیر ساڈا ذوق ہے پر رب کعبہ دی قسم اہل سنت و جماعت دا عقیدہ یہ اللہ دا قرآن تے سونے نبی دا فرمان ہے اسی یہ تو باہر جا کے گل کر دے ہی نہیں شیر اسی صرف بندیاں دے ذوق واسطے پڑھنے ورنہ اسی اللہ دا قرآن تے نبی دا فرمان پڑھ کے استنباط و استخراج کریے تے ساڈے واسطے یہی بہت ضروری ہے میں عرض کی کیتی ہے والدین دا ذکر اللہ نے اپنے ذکر نال ملا کے کیوں کیتا ہے ایک وجہ میں دس دیتی ہے کہ کوئی پردہ انہاں دی دعا تے اللہ دے درمیان حائل نہیں اور دوسرا مقصد کی رب کائنات نے ماپیاں دی عظمت اپنے ذکر نال ملا کے کیوں فرمائی وہ دی وجہ ہے کہ اللہ یہ دسنا چاہتا ہے اوے میں آسمانہ تے پالن والا رب ہاں یہ تو انہوں زمین تے پالن والے رب نے میں تو انہوں آسمانہ تے پالن والا رب ہاں یہ تو انہوں زمین تے پالن والے رب نے اور تریجہ مقصد اللہ تعالیٰ نے ماپیاں دا ذکر اپنے ذکر نال ملا کے کیوں کیتا ہے وجہ کی
کی رب کائنات نے ماپیاں دا ذکر اپنے ذکر نال ملا کے کیتا ہے. فرمایا جیڑا منوں راضی کرنا چاہتا ہے وہ اپنے والدین نو راضی کرے. جے والدین ناراض نے تے تہاڈا رب بھی تہاڈے تے ناراض. رضی الوالد و رضی الرب سخط الوالد و سخط الرب. فرمایا والدین کی رضا میں رب کی رضا ہے اور والدین کی ناراضگی میں رب کی ناراضگی ہے. ارے جو یہ چاہتا ہے میرا رب مجھ سے راضی رہے وہ اپنے والدین کو راضی کرے. جس کے والدین دنیا سے راضی گئے سمجھ لو اس کا رب بھی اس پر راضی رہا. ساڑھے چے عموماً کی گل ہے اسی زندہ تے کدی ماپے نے پوچھیا نہیں. ماپے زندہ ہون تے رول رول مر جاندے کدی کسے پتر کول کدی کسے پتر کول کدی کسے پتر کول. ایک ماں پیو رل کے اپنے 8 پتر تے پال سکدے تے 8 پتر رل کے ایک ماں پیو نہیں پال سکدے. پتران دیاں دہلیزاں تے رول رول کے مر جاندے تے جڑی ماں پیو نے ساری زندگی اپنے پتران نو کٹھیاں پالیا. جناب پتر جوان ہوئے تے ماں کسے پتر کولے تے پیو کسے پتر کولے. زندگی جیوندی علیحدہ کر کے مار چھڈے. پیو کتے فوت ہو رہا ماں کتے فوت ہو. پیو کتے دفن ہے تے ماں کتے دفن. ساری زندگی جنہاں اپنی اولاد دی پرورش کیتی ہے تو اولاد نو پال کے جوان کیتا ہے. جو ہوئی اولاد بیوی دے آن دے نال اپنی آنکھاں متھے تے رکھ کے آکھے ابا جی امی جی تانوں کس گل دا پتہ ہے. جنہاں تینوں پال کے جوان کیتا ہے اجے بھی ان کسے گل دا پتہ نہیں. یہ انہاں نوں نہیں پتہ تے کون ہے پتہ کرن والا. یہ شان انہاں نوں میں تو دتی ہے. یہ شان انہاں نوں اللہ تعالیٰ نے عطا کیتی ہے. یہ شان میرے مصطفیٰ نے عطا کی تھی. میرے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم تے دیوانے ہوں. میں عرض کرنا چاہنا جنہی دیر تک والدین زندہ رہندے نے اساں کدی انہوں دا حال تک نہیں پوچھا تے فوت ہونے تو بعد 36 کھانے انہوں دے ختم تے پکا کے رکھنے. امی جی نو بھی پسند سی ابا جی نو بھی پسند سی. پاگلا جے توں انہوں دے وصال تو بعد انہیں کھانے رکھے نے اگر زندگی جو انہوں کھوائے ہوں دے تے ہو سکتا ہے ابا جی 2 سال اور کٹ جاندے. فوت ہون تو بعد پوچھنا ابا جی نو آ چیز بڑی پسند سی حلوہ بڑا پسند سی. ساری زندگی تو اپنے ابے دے پیرانو ہاتھ نہیں لایا. میں پیدا کرنا لی دی قسم اٹھا کے نا اعلیٰ حضرت امام علیہ سنت فتاوہ رضویہ پڑھ کے بیخ لو آپ نے پیر دی قبر نو چمن تو منع کیتا ہے. فرمایا خبردار کوئی بندہ پیر دی قبر تے جائے 10 قدم پچھے ہٹ کے ہاتھ چک کے دعا کرے وہ دی قبر نو بوسا نہ دوے. لیکن رب کعبہ دی قسم ہے والدین دی قبران نو چمن دا حکم دیتا ہے. فرمایا جڑا ماپیان دی قبر نو جا کے چمے انجے یہ جبے انہیں جنت دی دہلیز نو بوسا دے دیتا. بولو اساں کدی کیتا ہے. جیڑا بندہ آندہ نا کہ میں باہر جاننا تو میرا کام نہیں ہوندا میرے کارج پریشانی اللہ دی قسم اٹھا کے نا سب تو بڑے پیرو دے ماں پہ ہونے وہ اپنے والدین دے قدموں چمے اللہ دی قسم اٹھا کے نا جے کام رک جائے تے سید سانگڑے بیٹھے ہو تو گریبان تو میں نوان کے پھڑ لن کہ تم اتھے محفل چ بیٹھ کے جھوٹ مار کے آیا سا. اللہ دی قسم اٹھا کے نا ہر رشتہ کوئی نہ کوئی لالچ دی بناتے ہوندا جے. اور پیر نو لالچ ہوندا میرا مرید مینوں کو نظر نیاز دے گا. یار دوست اس گلتے ہوندے نا کوئی حصہ ملے گا یا پرائس نیت ہوندے نا جائیداد جو حصہ ملے گا. پر رب کعبہ دی قسم ہے وہ اپنے ماپیاں نو کچھ کما کے دیویں یا نہ دیویں وہ ہاتھ چک کے دعا اس واسطے کر دیں اساں پیٹ چو پیدا کیتا ہے تے پال کے جوان کیتا ہے. یہ ساڈا خون ہے مولا انہوں تتی واہ بھی نہ لگے. انہوں نے کچھ دے یا پاویں نہ دے وہ پھر بھی دعا کر دیں. میں اپنی گل کرن لگا جی میں سانگلا ہل رہی نا میرے کو ایک بی بی آ گئی. توجہ کرے جی میرے کو ایک بی بی آ گئی. او پتر او بیچارہ نہیں ٹھیک. توجہ جی میرے کو ایک بی بی آ گئی جس وہ دے منہ دے اتے نشان پائے ہوئے. اللہ کرے سن دا حوصلہ تو اڈے چاہ جائے جڑی گل میں تم سنان لگا. جسم اتے نشان پائے ہوئے نے منہ دے اتے نشان تے نیل
تو مینوں آن کے کہندی ہے شاہ جی میرا پتر رات دا گھروں رس کے ٹر گیا. میں کہا مائی کی ہویا ہے؟ آندی ہے راتی انہیں مینوں بڑا ماریا. شاہ جی میرے نشان وہندے ہو منہ دے اتے راتی مینوں چپیڑاں بھی ماریاں انہیں مکے بھی مارے نے تکے بھی دیتے نے. میں صرف جسم تو کپڑا چوک کے تو نہیں وکھا سکتی. میرے تو نے بڑا ظلم کیتا ہے. میں تو صرف انہوں اتنا ہی آکھیا جا نکل جا میرے گھروں. تو وہ رات دا چلا گیا ہے تو مینوں فکر لگی ہے پتہ نہیں انہیں روٹی بھی کھا دی ہے کہ نہیں کھا دی. مجھے یہ بتاؤ یہ والدین ہی ہے نا؟ اے ماں ہی ہے نا؟ ماں پتر مارے بھی تو پھر بھی آندی ہے پتہ نہیں انہیں روٹی کھا دی ہے کہ نہیں. یہ رشتہ یہ نا عزیز ہے کہ جن نے 9 ماہ اپنے پیٹ رکھ کے اولاد ہوں تو جڑیاں سعودہ تے مصیبتاں برداشت کیتیاں نے نا وہ دی وجہ تو ہی اللہ نے فرمایا جنت تحت اقدام الامہات، جنت تمہاری ماں کے قدموں تلے ہے. الوالد اوسطہ ابواب الجنہ، اور باپ جنت کا درمیانہ دروازہ ہے. اوہ ماں دی خدمت کر کے جنت مقدر تے بنے گی پر داخل ادوں ہی ہوئے گا جدوں ابے دا ادب تے احترام کرے گا. عربی لغت وچ ماں نو کہندے نے ام. قرآن مجید نے ام آکھیا. ام دا معنی پہلا معنی ام دا ہے مان جانا. ام دا پہلا کی معنی ہے مان جانا. یہ دا مطلب ہے علماء نے دی تشریح وچ لکھیا ہے بھئی ماں جنی بھی اپنی اولاد نال ناراض ہوئے نا ماں پتر دی ضد اگے تے تکلیف اگے من جاندی ہے ڈٹی نہیں رہی. پتر تکلیف وچ ہوئے تے ماں جنی بھی ناراض ہو ماں دے دل وچ رحم آ جاندا. حضرت مالک بن دینار رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے بہت بڑے ولی نے. آپ بیت اللہ شریف دا طواف کر رہے سن تے جدوں بھی بیت اللہ دا طواف کریے نا تے تلبیہ پڑھیا جاندا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک الملک لا شریک لک لبیک. یہ پڑھیا جاندا. ہن سارے بندے طواف کعبہ کرنے والے پڑھ لینے لبیک اللہم لبیک تے ایک بندہ کہندا لبیک اللہم لبیک. آواز ہوندی ہے لا لبیک دفع جا تیرا طواف قبول نہیں. دفع جا تیرا طواف قبول نہیں. ہن جڑا ولی ہوندا نا ولی وہ ایس اکھ نال نہیں ویکھدا وہ دل دی اکھ نال ویکھدا. اللہ کے ولی کی دل کی آنکھ جو ہوتی ہے نا وہ اس سے دیکھتا ہے. اللہ تعالیٰ دے نور دی اینک کے جڑی اللہ نے انہوں نے عطا کی تھی اس اکھ نال جدوں مالک بن دینار نے ویکھیا جڑی اکھ اللہ عطا کی تھی. میاں صاحب فرماندے جے رب دل دیاں اکھیاں دے وے اتے جانن ہووے نوروں. او جے رب دل دیاں اکھیاں دے وے اتے جانن ہووے نوروں. او دل دے دیوے دی روشنائی اتے جاوے وچ زمیناں. حضرات کہندا لبیک آواز ہوندی اللہم لبیک آواز ہوندی لا لبیک. وہ دفع ہو جا تیرا طواف قبول نہیں. حضرات مالک بن دینار اپنی نظر ولایت نال ویکھیا اے بندہ کون ہے جدے واسطے آواز پئی ہوندی ہے وہ لا لبیک تیرا طواف قبول نہیں. آپ نے ویکھیا ایک بندہ ہے انہیں چادر دی بکڑ ماری ہوئی ہے سجا ہاتھ کٹیا ہویا ہے. آپ دے کول جا کے پوچھیا بندہ خدا وہ کیڑا گناہ کیتا ہی کیڑی غلطی کیتی آ. وہ تیرا رب کے آندا ہے وہ تیرا طواف قبول نہیں. وہ بندے دیاں چیخاں نکل گئیاں آندا جناح
اللہ اکبر معذرت نہ مکھی اندر چلی گئی میری آواز تھوڑی جی بداؤ ڈلے تھوڑی جی لمبی کرو بڑی مہربانی حضرات ان توجہ ہے تھوڑی اچھی آنکھو سبحان اللہ حضرات انہوں نے جناب والا آکھیا انہاں کیا جناب بڑی درد بری کہانی ہے انہاں کیا بولتے صحیح وہ ایک کہانی کی ہے آندہ جناب رمضان شریف دا مہینہ کل پہلا روزہ اچھی آنکھو سبحان اللہ وہ میں نے پتا تُسی کیوں نہیں آندے پہ ادھیاں تے رکھنے ہی نہیں بندے تے پتا ہوندہ نا ادھیاں بندے تے توڑے بھی تو رکھنے ہی نہیں تے ویسے ایک گل ذہن وچ رکھو بھئی رمضان رمز وچوں نکلے رمضان اے دا معنی ہے جلا دینا مفسرین فرماندے نے کہ رمضان دے روزے رکھن والے بندے جویں لکڑی نو اگ ساڑ دیندی ہے انجی گناہاں نو روزہ ساڑ دیندا ہے تے روزہ رکھنا چاہیے یہ دن کئی بیماریاں بھی دور ہو جاتی ہیں جڑے بندے خاص کر میدے دے مریض نے نا وہ روزہ رکھ کے ویکھ لو اللہ دی قسم پورا مہینہ انہوں نے دوائی دی لوڑ ہی نہیں پائے کیونکہ روزہ ایک شائی ایسی اللہ کی رضا کے لیے رکھنا ہے نا اللہ فرماتا صوم لی وانا اجزی بہی روزہ میرے لیے ہے اس کی جزا میں خود دوں گا اور ایک محدث لکھتے ہیں کہ فرمایا الصوم لی وانا اجزا بہی روزہ میرے لیے ہے اور اس کی جزا میں خود ہوں یہ اللہ کہہ رہے ہیں اس کی جزا میں خود ہوں فرماندے نے قیامت والے دن جڑا نمازی ہون گے نا اللہ فرشتیاں نو آکھے گا انہیں نمازہ پڑھیاں نے جنت جدا مقام دس انہیں حج کیتا جنت جدا مقام دے انہیں زکاة دیتی ہے انہوں جنت جدا مقام بخا فرماندے جدوں آئے گا نا روزہ دار اللہ فرشتیاں نو آکھے گا ہٹ جاؤ میرے والا ہون دیو انہیں میری جزا واسطے رضا واسطے روزہ رکھے اے دی جزا بھی انہوں میں آپ ہی عطا کرا اس واسطے روزہ جڑا ہے نا یہ رکھنا چاہیے میرا حق بندا میں تانوں میسج کنوے کراں وہ جڑا تواڈے واسطے فائدہ مند ہے حضرات ان توجہ کرو وہ جناب والا رو کے کہندا جناب رمضان دا مہینہ سی میری میں روزہ نہیں رکھیا گھر جا کے اپنی ماں نو آکھیا اتوں شراب پی لئی ماں نو جا کے آکھیا اماں روٹی پکا کے دے ماں کہندی ہے پترا اگر روزہ نہیں رکھیا ایک گناہ کیتا ہی دوسرا شراب پی کے آ گئے حرام کھا کے آ گئے اے میں تینوں روٹی نہیں پکا کے دینی شام پوے گی افطاری دا وقت ہوئے گا تے میں روٹی پکا کے دیاں گی آندہ جناب منو غصہ آ گیا میں شراب پیتی ہوئی تھی منو پتہ نہیں چلیا سامنے کون ہے ماں دے منہ تے تھپڑ ماریا ماں دی اکھ ضائع ہو گئی ماں کہندی ہے دفع ہو جا تو میرا پتر نہیں میں تیری ماں نہیں وہ نکل جا میرے کروں اس واسطے تینوں پال کے جوان نہیں کیتا تو تھپڑ مار کے اکھ ضائع کریں انہیں آکھیا جناب او دن تو لے کے آج تک ہر سال اللہ دے گھر دے طواف واسطے ایتھے اونا آکے کہنا لبائک آواز آن دیئے لا لبائک اوہ دفاع ہو جا تیرا طواف قبول نہیں حضرت مالک میں دینار فرما دینا او پیلیا تیری ماں اوہ زندہ ہے کہ فوت ہو گئی اندہ جناب ماں تے زندہ ہے فرمایا چل چلیے تیری ماں کلو تینوں آج معافی تے لے کے دے چل آج تیری ماں کو تینوں معافی لے کے دینا مالک من درنا میں گھٹوں پھڑیا ماں دے دروازے تے لے کے آئے پتر نے ماں دی دہلیز نو کھڑکایا دہلیز تے سر رکھ کے اندہ ماں دروازہ کھول انہیں پوچھا تو کون ہے انہیں کہا میں تیرا پتر ہاں انہیں کہا کیڑا میرا پتر دفع ہو جا میں تینوں نہیں جان دی میں تینوں پال کے جوان کراں تے تو تھپڑ مار کے تے میری اکھ ضائع کریں
دفع جا تو میرا پتر نہیں. وہ کہندا ہے اماں تینوں نبی پاک دا واسطہ ہی دروازہ کھول دے. اماں تینوں ابو بکر دی یاری دا واسطہ ہی دروازہ کھول دے. اماں تینوں علی اکبر زین العابدین دی بیماری دا واسطہ ہی دروازہ کھول دے. زینب دے لاچاری دا واسطہ ہی دروازہ کھول دے. ماں کہندی ہے پترا تو میرا پتر نہیں میں تیری ماں نہیں. کہندا ہے اماں دروازہ کھول دے. کلا نہیں آیا ولیاں دا سردار اپنے نال سفارشی لے کے آیا. میں کلا نہیں آیا اپنے نال ولیاں دا سردار سفارشی لے آیا. دروازہ کھول. ماں نے جدوں ولیاں دے سردار دا نام سنیا مالک بن دینار دا نام سنیا ماں نے دروازہ کھولیا. حضرت مالک بن دینار اندر داخل ہوئے. پتر قدمی لگ گیا اماں مینوں معافی دے. معافیاں منگدا تے ماں کہندی ہے پترا میں تینوں معاف نہیں کرنا. حضرت مالک بن دینار کہندے نے بی بی یہ تیرا ہی پتر ہے؟ آکھیا ہاں ہے تے میرا ہی ہے پر نافرمانی کیتی سو میں معافی نہیں دینی. آپ نے فرمایا جے تو معاف نہ کیتا اینوں اللہ بھی معاف نہیں کرنا. ویخ جدوں تینوں انہیں تھپڑ ماریا سی نا ادو انہیں شراب پیتی سی. انہوں پتہ نہیں میرے سامنے کون ہے. میں جملہ دین لگا ہوں میرے پراؤ او مسلمانوں اگر کوئی شراب پیندا ہے یا کوئی نشہ کردا ہے اسلام نے انہوں حرام قرار دیتا ہے. قرآن نے انہوں حرام قرار دیتا ہے. جدوں بندہ نشے دی حالت چوے انہوں پتہ نہیں لگدا سامنے میری ماں ہے میری بہن ہے میرا بھرا ہے میرا پیو ہے. انہوں تمیز بھول جاندی ہے. اللہ دا واسطہ جے کوئی کردا ہے اج قسم کھا کے جاؤ اج تو بعد اساں شراب نہیں پینی. اج تو بعد اساں کوئی نشہ نہیں کرنا کیونکہ نشے دی حالت وچ کوئی پتہ نہیں جے لگدا میرے سامنے کون ہے. یہ جڑے رشتے جے بڑے ادب والے جے تے بڑے احترام والے جے رشتہ چلا جائے تے اللہ دی قسم دوبارہ نہیں جے ملدا. یہ شراباں تے یہ سارے نشے یہ ایتھے ہی رہ جانے جے. حرام کم کر کے جاؤ گے تے قبر وچ بھی لتر تے حشر وچ بھی لتر. کسے دا ادب کر کے جاؤ گے اللہ دی قسم قبر بھی دی مٹی بھی تیرا حیا کرے گی حشر وچ فرشتے بھی تیرا حیا کرے گی. اگر کوئی نشے چ مبتلا ہے کردا ہے تو چھڑ دے. اج قسم کھا کے جائے محفل اج تو بعد میں نشہ نہیں کرنا. جڑی چیز اللہ تے اللہ دے رسول نے ساڈے تے حرام کر دیتی کیوں کریے؟ وہ کوئی دل دا مریض بن جائے تے ڈاکٹر نوں آکھے جے تو اج تو بعد چکنائی کھادی تے تینوں ہارٹ اٹیک دوبارہ ہو جانے. جے اج تو بعد تو کوئی تلی ہوئی شے کھادی تے تیری موت واقع ہو جانی ہے. اج تو بعد اگر تو مٹھا کھادا تے شوگر ود جانی ہے. اج تو بعد تو اگر اے کم کیتا تے تیری بیماری ود جانی. اللہ دی قسم اسی مرن دے ڈر تو ڈاکٹر دیاں دسیاں شاواں چھڑ دینے. رب سانو روز قرآن وچ دسدا اے کرے گا تے اے سزائی اے کرے گا تے اے جزائی. اساں کدی رب دی تے نہیں مننی. نہیں سمجھ آئی تانوں میری گل؟ ڈاکٹر دی مان لیندے ہو پر مارنا چاہیے کتے تے چکنائی والی شے نہیں کھانی کتے موت ہی نہ واقع ہو جائے. چینی نہیں کھانی تے 5 ویلے مسیح تے اذان ہوندی ہے کدی اساں رب دی نہیں مننی. جڑی ساڈی ہر شے جس دن جس دی وجہ تو ساڈا دین تے ایمان ہے اساں کدی نہیں مننی. خدا دا واسطہ جی ہن توجہ کرے جی. آپ نے فرمایا بی بی جدوں انہیں تھپڑ ماریا ادوں شراب پیتی ہوئی تھی. جدوں نشہ ہی اتر گیا انہیں اپنا ہاتھ کٹ لیا. اے ہاتھ ہوئے جڑا ماں دے چہرے تے وجیا. ہن ماں نے جدوں سنیا میرے پتر نے ہاتھ کٹ لیا اللہ دی قسم اٹھا کے کہنا اوے لوکو اوے ماں نے پتر نو جفا مار لیا. آندی ہے پترا ہاتھ کیوں کٹے آئی؟ ادوں صدقے دل نال اے سچا دل کر کے میرے کولوں آ کے معافی منگ لیندا میں معاف کر دیندی. ہاتھ کیوں کٹے آئی؟ ماں کہندی ہے پترا جا تینوں میں معاف کیتا. ادھر ماں دی زبان چوں اے معافی دے لفظ نکلے. اللہ فرمایا او جبریل اوے جا جا کے کہہ اساں دے سارے گناہ معاف کر چھڑے نے. حضرت مالک بن دینار کہندے نا او یا بندہ خدا ہن گھر دے طواف کرن دا اوے مزہ آئے گا. اللہ فرمایا اے مالک بن دینار میرے گھر لے جان دی ہن کوئی لوڑ نہیں. اے گھر بیٹھے ہاں اپنی ماں دی خدمت کری جائے. گھر بیٹھے آئی مقبول حجاں دا ثواب عطا کراں.
ہن میرے گھر لیاؤن دی لوڑ نہیں کیونکہ ماواں دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی او پتران دے سب عیب چھپامن سن سن کے ہر برائی او مالو دولت او پیش چکرن کر لین قبول گدائی اور دوسرا ہے امام بنانے والی ایک مرتبہ نبوت اور ایک مرتبہ صحابیت مرتبہ نبوت وحبی کسبی نہیں کسی دی محنت دی وجہ تو اللہ کسی نو نبی نہیں بنا محنت مثلا عمل زیادہ کرے تو نبی نہیں بنتا تہجد پڑھے تو نبی نہیں ہو سکتا نوافل پڑھے تو نبی نہیں ہو سکتا ایک لت تے کھلو کے اللہ دی ساری ساری رات عبادت اور ریاضت کرے تو نبی نہیں نبی یوں ہی ہوتا ہے جنہوں اللہ نبی بنا کے بھیجے نبی پیدا ہونے تو پہلے ہی نبی ہوتا ہے ایک مرتبہ صحابیت حالت ایمان جو حضور دا دیدار کرے آخر تک وہ دیتے قائم رہے تے وہ دیتی انہوں بہت آوے وہ مرتبہ صحابیت تے پہنچ سکتا ہے نمازاں پڑھنے والا صحابی نہیں بن سکتا حج کرنے والا صحابی نہیں بن سکتا نماز پڑھ کے نمازی بن سکتا ہے حج کر کے حاجی بن سکتا ہے وہ توجہ کرے آجے جنگ جت کے آوے تے غازی بن سکتا ہے پر صحابی نہیں جد تک حالت ایمان ہے وہ اپنے نبی پاک دا دیدار نہ کر لے اس تو علاوہ جتنے مرتبے تے مقام نے وہ سارے دے سارے ماں دی وجہ تو مل دے ماں دی وجہ تو بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن شریف والی سرکار آپ باہر جاندے سن تو لوگ کی بیٹھ کے کلمہ پڑھ جاندے سن کسے کہنا سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ حضرات ایک دن گھر آکے اپنی امی جان نو کہن دینا امی جان باہر نکلنا لوکی کلمہ پڑھ دینا سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ اس صدامہ بلند کر دینا اما ایدی کی وجہ ہے او ماں کہن دیئے پترا کتے اے نہ سوچی میرے حسن دا کمال ہے اے نہ سوچی میرے عمل دا کمال ہے اے نہ سوچی میری ولایت دا کمال ہے اماں کدا کمال ہے او ماں کہن دیئے پترا میرے پاک دھد دا کمال ہے رب کعبہ دی قسم ہے کدی وضو تو بغیر تینوں دھد پلایا ہی کوئی نہیں جدوں دودھ پیا وضو کر کے پیا بغیر وضو تو تینوں دودھ نہیں پیا وہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا آج دی ماں سویرے 12 بجے اٹھ کے میوزک لائے پھر میوزک لا کے آٹا گننے نماز دا کوئی پتہ نہیں وہ سے آٹے دیاں روٹیاں پکن تے پھر دل چ خیال کرے میرا پتر نبی دا نوکر بنے میرا پتر پھر ولی اللہ بنے رب کعبہ دی قسم وہ ٹیررسٹ تے ایکٹر تے بن سکدا ہے نبی پاک دا نوکر نہیں بن سکدا اوے ماں فاطمہ ہوے ماں بی بی راستی ہوے تے پتر حسین ورگا یا سلطان باہو ورگا پیدا ہو تے جے ماں میوزک لائے تو کدی پتر بھی سلطان باہو ورگا پیدا نہیں ہو سکتا بابا فرید ورگا نہیں پیدا ہو سکتا خواجہ معین الدین ورگا پیدا نہیں ہو سکتا انہاں دیاں ماواں محنت کیتیاں وہ تہجد پڑھ دیاں رہی ہیں تے کدی کو نماز قضا بھی نہیں کیتی وہ جڑیاں کام کر دیاں قرآن پاک پڑھ قرآن دی تلاوت کرن قرآن پڑھ دیاں حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے پیر و مرشد جدوں اپنے استاد کو پڑھنے واسطے گئے نا تو انہوں نے پڑھے الحمدللہ رب العالمین آپ نے 15 سپارے سنا چھڑے آؤ بچہ حیران ہو گیا چھوٹا جا بچہ تے 15 سپارے انہوں نے کہا میری ماں کام کر دیاں اے 15 پڑھ دی سی اے زبانی یاد ہو گئے نے اگلوں سے اگوں سوڑما شروع کرا یہ ولی ہوتا ہے یہ ماؤں کی تربیت ہوتی ہے پتر نو چنگے پاسے لانا بابا فرید دی ماں نے آکھیا سی پترا نماز پڑھیے تو شکر مل دی ہے
آپ نے نماز پڑھنی شکر کھان دا بڑا شوق سی ماں نے ایک پوڑی مسلے دے تھلے رکھ دینی جدوں نماز پڑھنی مسلح چکنا تھلیوں پوڑی کڈنی کھا لینی خوش ہو جانا ایک دن شکر مک گئی آکھیا مالکا ماں دا پردہ تو رکھنا ہے شکر اج مک گئی ہے تے فرید نماز پڑھ کے مسلح چکنا ہے تے جے شکر نہ ہوئی تے مان ٹوٹ جانا ہے ایتھوں تک لیانا میرا کام سی اگے چلانا تیرا کام ہے پیدا کرنے والے دی قسم ہے ماں دے اٹھے ہتھاں دی لج رب انج رکھی ادھر نماز پڑھن تو بعد بابے فرید مسلح چکیا اگے ایک پوڑی ہوندی سی تھلے رب کائنات نے جناب والا پورا ڈھیر شکر دا لگایا ہوئے تھلے شکر دی نہر وگ رہی جنی مرضی کھا تو یہ ماں کی دعا کا اثر ہے وہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا ابوا دے مقام تے میری نبی پاک دی امی جان دا وقت جدو قریب آیا امی جان دا وقت آج تے بہت سارے لوگ نے جڑے بکواس کرتے ہیں حضور کی والدہ نے کلمہ نہیں پڑھا تھا میں کہا بد بختہ 14 صدیاں بعد تیرے کر تھی پیدا ہوئے تے نا آمینہ رکھیں تیرے کر پتر پیدا ہوئے تے نا عبداللہ رکھیں تے پوچھے کیوں رکھے آئی تے تم آکھے گا نا پاکاں دے سن نا پاک نے تے اس واسطے رکھے نے تے تیرا پتر تے تی آمینہ عبداللہ ہوئے اے جنتی تے نبی دے ماپیاں بارے بکواس کر دیں تے نو شرم نہیں آئی یہ تے وے خاتے کتے پانا ہے پیا ابوا دے مقام تے نبی پاک دی امی جان حضرت ام ایمن نو بلا کے فرمایا میرے پتر دا خیال رکھی جدو ماما دنیا تو ٹوٹ جاندیاں نا پتر کندہ نال لگ لگ کے روندے انہوں نے پوچھ کے ویکھو جنہاں دیاں ماما نہیں میاں صاحب فرماندے نے اوے ماں مرے تے ماں پہ مک دے اتے ویر مرن بیڑا ویلا اوے باپ مرے محمد بخشا بھائی مک جاندہ جے میلا تے باپ مرے سر ننگا ہووے اتے ویر مرن کنڈ خالی اوے ماں مرے محمد بخشا بھئی کون کرے رکھوالی یہ ماں پہ ہوتا بڑا سہارا ہوتا جی یہ نا تو بغیر زندگی گزارنی بڑی اوکھی ہوندی جی اللہ دی قسم اٹھا کے کہنا خالق تے مخلوق دے حقوق اگر برابر آ جان علماء فرماندے نے مخلوق دے حقوق نوں چھڈ کے تے خالق دے حقوق دی پیروی کرو تے رشتے داراں تے ماپیاں دے حقوق اگر برابر آ جان تے رشتے داراں دے حقوق ترک کر دیو تے ماپیاں دے حقوق دی پیروی کرو اگر چوک مارو گے تو گناہگار ہو جاؤ میرے آقا جی علیہ السلام دی امی جان فرمایا ام ایمن میرے پتر دا خیال رکھی انہوں کاندھ نال نہ لگن دیویں آکھیا بی بی آمینہ انج دیاں گلاں کیوں پئی کرنی ہے آکھیا وقت قریب آ گیا ہے اس واسطے تینوں پئی کہنی ہاں پر ایک گل ضرور ہے او میرا نا قیامت تک زندہ رہنا ہے آمینہ ایک گل کیوں کیتی آکھیا ام ایمن میرا پتر کوئی عام بچہ نہیں جدی ولادت تے اللہ دے اسمان تو ستارے جھک جھک کے میرے گھر نو سلامیاں دیندے رہے او کوئی عام بچہ نہیں او کائنات دا والی بن کے آیا ہے اے جدوں تک لوگ میرے پتر دا ذکر کرنگے نالو دی ماں دا ذکر بھی کریا کرن جدوں تک ایدہ ذکر ہوئے گا نا نالے دی ماں دا ذکر بھی ہوئے گا میرے آقا دی امی دی روح پرواز کر گئی تے آقا نے ننے ننے ہتھاں نال چھوٹے چھوٹے ہتھاں نال اپنی ماں دی قبر تے پتھر لائے پتہ جی ہاتھ کیڑے جڑے کہندے نے نبی پاک کی ماں کے پاس تو ایمان نہیں تھا جو کہتے ہیں وہ مومن نہیں تھی ہن توجہ کرے جے میں دسن لگا
وہ ہاتھ جنہ ہاتھاں نال مصطفیٰ نے اپنی ماں دی قبر تے پتھر لائے نے اللہ کہتا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم محبوب جنہ لوکاں تیرے ہاتھاں تے بیعت کیتی ہے انہاں تیرے ہاتھاں تے نہیں میرے ہاتھاں تے بیعت کیتی ہے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما سونیا اے جڑے پتھر تے کہیں کریاں کافراں وال اے تو سٹیاں نے اے تو نہیں سٹیاں میں رب سٹیاں اوے پتہ چل گیا اے او ہاتھ نے جنہاں نو رب نے اپنے ہاتھ آکھیا ہے ید اللہ یہ اللہ کا ہاتھ ہے انہاں ہاتھاں نال مصطفیٰ نے پھر شان دیکھو حضرات میرے آقا علیہ السلام حضرت عائشہ پاک دے حجرے تشریف لے کے گئے آپ روٹیاں پکا رہی ہیں نبی پاک موج جاگے ایک پیڑا پھڑیا روٹی چنڈ کے تندور چلائی آقا پران جا کے بہ گئے حضرت عائشہ پاک تندور دے کول کھڑیاں رہیاں آقا فرما عائشہ اور آیا جا عرض کیتی آقا جڑیاں میں لائیاں نے وہ کدوں دیاں پک گئیاں نے جڑی تساں لائی ہے وہ اجے کچی ہے آقا مسکرا کے فرمایا عائشہ انہوں آگ کمیں لگے ہاتھ میں محمد دے لگ گئے اس آٹے نو آگ کمیں لگے ہاتھ میرے لگ گئے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے دعوت کی تھی کار سے آبا دی انہاں روٹی کھان تو بعد جد رمال پیش کیتا ہے رمال میڑا سی انہاں کیا جناب انہوں صاف کر کے لے کے آؤ حضرت انس بن مالک نے رمال پکڑیا اوہ لوگوں آگے چ سٹیا تھوڑی دیر تو بعد رمال کٹیا اور رمال انج صاف ہے جو کدی میڑا ہویا ہی نہیں دودھ ورگا چٹا صحابہ حیران ہو گیا انہوں نے کہا انس ایک گالتے دس یہ رمال میڑا ہویا تے تو پانی نال نہیں توتا آگے سٹے آئی تے یہ صاف ہو گیا حضرت انس بن مالک کی آنکھیں چتھرو آگے انہوں نے کہا اسے طرح ہی آقا ایک دن میرے کار دعوت دے آئے سرکار کھانا تناول فرمایا اسے رمال نال آقا نے ہاتھ صاف کیتے فرمایا اتن تو لے کے آج تک جدوں بھی رمال میڑا ہویا ہے رب کعبہ دی قسم ہے کدی پانی نال صاف نہیں کیتا آگے چھوٹنے رمال صاف ہو جاتا ہے سوچو ہاں جس آٹے نو مصطفیٰ دا ہاتھ لگے انہوں تے آگ نہ ساڑے جس رمال نو حضور دا ہاتھ لگے انہوں آگ نہ ساڑے تے جس ماں دی قبر تے حضور نے اپنے ہتھاں نال پتھر لائے نے اس ماں دی قبر وچ دوزخ دی کھڑکی کھول سکتی تے کڈا بدبخت ہو ایسے بات جی کہنے او دے روزے جئی اوے تھا کوئی نہ او دے روزے جئی اوے تھا کوئی نہ اوے سونے جیا پوت کوئی نہ او سونے جیا پوت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی نہ او سونے جیا پوت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی او ماں کوئی نہ او سونے جیا او پت کوئی نہ او دی ماں جئی اوے ماں کوئی حضرات آقا مسجد تشریف لے کے آئے نبی پاک دے غلام اٹھ کے کھڑے ہو گئے آقا دی آنکھاں میں چتھرو آ گئے غلام بولے آقا روئے کیوں موقع ایسا نہیں آقا فرمایا غلاموں جدوں کسے دی زندگی وچ اوکھے ویلے گزرے ہون اچانک سوکھے ویلے آ جان انہوں گزرے ویلے او یاد آ جان دن اگر آج میری ماں آمنہ حیات ہوندی جویں تسی اٹھ کے کھڑے ہو گئے او میری ماں
کنی راضی ہو جاندی اللہ تعالیٰ نے میرے پتر نو کنے مقام عطا کیتے نے کنی عزت عطا کیتی ہے آقا فرمایا او میں نماز پڑھدا ہوندا نماز وچ قرآن دی تلاوت کردا ہوندا میری ماں آمنہ آواز دیندی اے بیٹا محمد اور آ جا فرماندے نے رب کعبہ دی قسم میں نماز چھڈ دیندا اپنی ماں دی گل سن لیندا آئے میں نماز چھڑ دیندا اپنی اماں دی گل جا کے سندا آج بھی اگر کوئی نفلی عبادت کر رہا ہو ماں یا باپ دونوں میں سے کوئی آواز دے تو نفلی عبادت کو چھوڑ کر ان کی بات کو سنو فرضی نہیں فرضی عبادت صرف نبی کے لیے چھوڑنا نفلی عبادت والدین کے لیے کوئی بھی نفلی عبادت بندہ کردہ ہوگا ماں یا باپ آواز دیں نا عبادت نو موقوف کر کے انہاں دی گل نو سنو ورنہ بے ادبی ہو جائے گی اور دوسرا لفظ اب باپ نو عربی لغت وچ اب آکھیا گیا توجہ کرے جو ہن تہاڈی شان لگا سنا اب ایدا معنی پہلا ہے بہار یعنی جنوں تسی ابا آندے ہو نا وہ تہاڈے گھر دی بہار ہے آئے ہن وی آکھ یار سبحان اللہ جنوں ابا آندے ہو تہاڈے گھر دی بہار ہے میں پیدا کرن والے دی قسم اٹھا کے نا اوے جے باپ گھر وچ نہ ہوے تے رونق نہیں ہوندی میاں صاحب فرماندے پائی پائیاں دیاں در پائی پائیاں دے او دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں اوے باپ سردار او تاج محمد اتے ماما ٹھنڈیاں چھاواں اوے باپ سردار او تاج محمد اتے ماما ٹھنڈیاں چھاواں اب یہ ہے بہار دوسرا معنی توجہ کرے جی دوسرا معنی باپ دا تیار ایدے تو مراد ہے نہیں پہ نویں کپڑے پا کے سر تے پاک شک بن کے کلا شلا پا کے خسا پا کے 24 گھنٹے تیار رہنے والا ابا ہوندا نہیں اپنی اولاد دے ہر دکھ تے ہر تکلیف نو 24 گھنٹے حل کرنے واسطے تیار رہنے والا بڑی ہولی سبحان اللہ کی ہیں تسی تے ابے ہو ہون تے آکھو سبحان اللہ یہ جو لوگ سٹیجوں پہ چڑھ کے ماں کی شان بیان کرتے ہیں نا جو نعت خاں آئے وہ بھی ماں کی شان خطیب آئے تو ماں کی شان ادیب آئے تو ماں کی شان نعت خاں آئے تو ماں کی شان اسے پتہ ہونا چاہیے کہ ماں ادب و احترام کے حوالے سے عزت و تکریم کے حوالے سے حسن اخلاق کے حوالے سے باپ سے 3 گنا زیادہ درجہ رکھتی ہے لیکن اہمیت ابے دی زیادہ ہے جیڑا بندہ اہمیت باپ دی زیادہ نہ سمجھے وہ بندہ اپنے والدین دے ادب دا حق ادا ہی نہیں کردا وہ دی وجہ جس ماں دے قدمہ تھلے تیری جنت ہے نا اس ماں دی جنت اپنے خامن دے قدمہ تھلے اگر وہ اپنے خامن دا ادب تے احترام نہیں نہ کر دی وہ سیدھی جہنم جنیاں مردی اور نفل نمازاں پڑھ دی رہو تو انہوں پتہ ہے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دی شادی جدوں حضرت خدیجہ نال ہوئی سی اس ویلے حضرت خدیجہ مکے دی سب تو امیر عورت سی ملکہ مکہ تے رئیسہ مکہ دا خطاب سی جدوں آپ نال شادی ہو گئی تے ہر شئی قربان کر چھڑی تے پھر طریقہ کار کی ہے رب کعبہ دی قسم ساری عورتاں کہندیاں سانوں اپنے بندیاں نال بڑا پیار ہے پر رب کعبہ دی قسم جنج دا پیار خدیجہ الکبریٰ کیتا ہے انج دا کوئی کاری نہیں
सकदा। जदों सरकार तबलीग करके रात नूं वापस आउंदे सन, आका लेट जांदे सन। ओए अज भी जे कोई बहुता अदब करदी होवे, अपने सिर ते दुपट्टे नाल पैर साफ करदी है, अपनी कमीज नाल पैर साफ करदी है। रब्बे काबा दी कसम, हजरत खदीजा ने जदों सरकार लेटदे सन, अपने रुखसार नाल मुस्तफा दे पैरां दियां तलियां साफ करदियां रहियां। ऐना रुखसार नाल। ये है बीवी जो मर्द का एहतराम करती है, और वो जन्नती है जिसके लिए जन्नत की हूरें और जन्नत के फरिश्ते भी दुआ करते हैं। असा समझे कख नहीं। फिर आका दा फरमान अलवाले दो औसतहु अबवाबुल जन्नह, बाप जन्नत का दरमियाना दरवाजा है। अगर बाप राजी होगा तो जन्नत का दरवाजा खुलेगा, वरना जन्नत का दरवाजा नहीं खुल सकता। 950 साल तबलीग की हजरत नूह ने, ते सक्का पुत्र सी ते ना फरमान हो गया। आंदा अब्बा मैं तेरे पीछे नहीं लगना। अल्लाह भी फरमा दिता है कुरान च, तेरी जुर्रियत नहीं, अगर तू क्या है मेरा पुत्र है तो तेरी नबुव्वत जान का खतरा है। लेकिन जदों पुत्र नूं अखां सामने डुबदियां वेखिया ते बाप कहंदा एक रब है ना, एक रब है ना, एक रब है ना। ओए पुत्रा इत्थे आ जा साडे नाल, ओए पुत्रा इत्थे आ जा। वो कहंदा अब्बा तैनूं पता है मैं तेरी गल नहीं मननी, ते तेरे रब भी तैनूं मना कर दिता है, फिर भी वादा क्यों? फरमाया जिथे अल्लाह दा नबी आ उथे एक बाप भी आ, ते मेरी शफकत ते मोहब्बत यह गवारा नहीं करदी मेरा पुत्र मेरियां अखां सामने डुब के मर जाए। भावें ना फरमान ही क्यों नहीं, ते प्यो दा दिल नहीं करदा ते पुत्र अखां सामने डुब के मर जाए। पुत्र लकड़ी का काम कर रहा सी कि भला मेहदी हसन साहब लकड़ी का काम कर रहा सी। शिकर दोपहर लगी, इथों भी पसीना ते कपड़े भी पसीने नाल शराबूर। ते बाप ने, बुढ़े बाप ने अंदरों वेख्या ते बाहर निकल आया। आंदा पुत्रा काम छड़ दे, उतो धुप वेख ते गर्मी की शिद्दत वेख ते अपने कपड़ियां वाल वेख, अपना हाल वेख। चल पुत्र उठ पक्खे थले जाके बह, या शाम पवेगी तो काम कर लई, या पुत्रा थोड़ी देर ठहर के काम कर लई। पुत्र बाप की गल नहीं मन रहा, बदस्तूर काम करी जा रहा। बाप के कलेजे जग लगी है, इनू गर्मी की शिद्दत पता नहीं तड़पा रही होगी, ये क्यों नहीं काम छड़दा। जदों बाप ने वेख्या ना इन्हें मेरी नहीं मन्नी, घर गया ते ओदा पुत्र यानी अपना पोतरा छोटी जिनी उम्र सी चुक के लियांदा, ओदे कोल लिया के बिठा दिता। मिनट 5 लंघे ना ते गर्मी दी शिद्दत नाल जदों पुत्र दे इथों भी पसीना निकलिया, इथों भी निकलिया, ते लकड़ी दा काम छड्ड के ते दौड़ के पुत्र नूं आके चुक के आंदा अब्बा जी इत्थे क्यों लै आंदा जे, गर्मी नहीं तुसीं वेंदे किन्नी है, इहनूं वेखो इहदा की हाल हो गया। अब्बा जी इहनूं अंदर लै जाओ, इहनूं पक्खे थल्ले लै जाओ, तुसीं वेखदे नहीं इहदा की हाल है। वो गल्लां करी जांदा ते बाप रोई जांदा, अब्बा रोना क्यों है? उन्हें क्या पुत्रा 1 घंटे तो इहो ही गल तैनूं मैं कह रहा, तू मेरी मन्नी? तैनूं अपने पुत्र दा सेक ते आ गया है, पर पुत्रा तुम ही तो किसी दा पुत्र है ना, तू मेरी गल क्यों नहीं मन्नी? ये है बाप। मैं तेनू करबला च लैके चलना, मैं आखिरी गल ते कद्दू शरीफ का वाक्या सुनाना। मैं तवज्जो करे जे, करबला दे मैदान च हुसैन पाक ने 18 साल का जवान पुत्र अली अकबर अपने हथी तैयार करके हथी सवारी ते सवार किया ते हुक्म दिता पुत्रा जा। जदों अली अकबर की सवारी चलती है ना तो हुसैन चलते हैं, सवारी तेज हुई तो हुसैन तेज हो गए, सवारी दौड़ी तो हुसैन दौड़ पे। पुत्र ने कदमां की हट सुनी, सवारी रोकी तो अब्बे दे कदमी आ लगा। अब्बा जी आपे ही हथी तैयार करके आपे ही सवार करके हुक्म दिता जा, जे हुण सवारी चलती है तो तुसी चलदे हो, सवारी तेज हुई तो तुसी तेज होए, सवारी दौड़ी तो तुसी दौड़े। हजरत हुसैन दी अखां च अथरू आ गए, रो के फरमाया ओए पुत्रा काश तेरा भी कोई जवान अली अकबर हुंदा, तेरा भी कोई जवान अली अकबर हुंदा। अज तेनू पता लगदा पुत्रां दा दर्द की है। पुत्रा जिथे नवासा रसूल होने के नाते मैं चाहना मेरा पुत्र दीन तो कुर्बान हो जाए, उत्थे किसी बाप का दिल नहीं करता अखां दे सामने पुत्र नेज़ियां ते बरछियां दा सामान बन जाए, नेज़ियां ते बरछियां दी नज़र हो जाए। किवें वेखांगा 18 साल का जवान है, अखां दे सामने नेज़ा उहदे सीने च वज गया। ये है बाप।
اولاد دی تکلیف نو برداشت نہ کر سکن جتھے ماں برداشت نہیں کر سکتی رب کعبہ دی قسم اٹھا کے نا اتھے باپ بھی اولاد دی تکلیف نو برداشت نہیں کر سکتا اللہ تعالیٰ دا ایک روپ رحیم تے کریم دوسرا ہے جباری تے قہاری اے دووے روپ اللہ نے ماں تے پیو نو دیتے ہیں ماں نو رحیمی تے کریمی والا روپ دیتا ہے ابے نو جلالیت والا روپ دیتا ہے کیوں اولاد خراب نہ ہو جائے وہ جے دووے رحم دل ہو جان اولاد پھر بھی خراب ہو جائے تے جے دووے سخت ہو جان تے اولاد پھر بھی خراب ہو جائے جے کدی اولاد غلط کم کرے نا تے باپ سختی کرے تے ماں رحمت بن کے اگے آ جاتی اس واسطے سانو ماپیاں دا احترام کرنا چاہیے میں سانگلہ ہل تو آیا سید زادہ بھی ہیں تو مسافر بھی میری توڑی پہلی حاضری ہے میں توڑے سامنے ہاتھ جوڑے نے سچی دسے آجے میرا قد چھوٹا ہو گیا بولو میں آجے بھی ہاتھ بنے میں سادات جو نکل گیا نہیں جے میں توانو نہ جان دیا اللہ کرے میری گل توڑے دل تے لگے اگر میں توانو نہ جان دیا ہویا توڑے سامنے ہاتھ جوڑ دیتے نے میرا قد چھوٹا نہیں ہویا تے جے کار جا کے ناراض باپیاں سامنے ہاتھ جوڑ دو گے نا توڑے بھی قد چھوٹے نہیں ہو جائیں میرے آقا دے کو غلام جدہ نائے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ یہ آقا دا بدوی غلام بدو آندے نے پینڈو کردہ کیے جو میں ساڑھے جٹ حضرات اپنیاں پہلیاں میں سبزیاں بیج دے نے تے منڈیاں چھ فروخت کر دے یہ بھی سبزی بیج دے مدینے دی منڈی چھ فروخت کر دے ایک دن آقا کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے وہ دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی دل دی دنیا میں بدل گئی تے دلیل بھی بدل گئی اگے کی کردہ سی جدوں سبزی وک جاندی ہے سدھا کار چلا جاندہ ہے ہن سبزی ویچ کے کار نہیں جاندہ سدھا حضور دی بارگاہ جا جاندہ ہے سارے غلام نظرہ نیمیاں کر کے بیٹھے ایک غلام نظرہ چک کے حضور دے چہرے ول تک دے آقا فرماندے نے انج کیوں بننا ہے کہندہ حضور تواڈے چہرے ول تکیاں دل نو بڑا چین ویندا وہ کیسا غلام ہے جنہوں حضور دے چہرے ول تکیاں چین ملدا ہے یہ غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کر دیں اور دیوانہ روز آ جاندہ ہے روزانہ آ جاندہ ہے پیران کول مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردہ ہوئے لوگ کیا کرنگے تو پیرانو تنگ کرنا آ جانا ہے کدی پیرانو میں سوٹ لے آ کے دیتا ہی انہوں غلام آ گیا تو آقا دی بارگاہ روز آ جانا ہے کدی حضور نے سبزی کھوائیا نے آکھا مینوں اینا دسو میرے آقا نو سبزی پسند کیڑی انہوں کا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھاندے انہوں کی کرنا ٹوکرہ لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیلی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے انہوں نے دھو کے رومال چ بن لینا جدوں چلن لگنا او ٹوکرا جڑا منڈی بیچنا سر تے رکھ لینا تے او کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا حضرات روزانہ کدو لے کے آ جاندہ ہے روزانہ تحفہ لے کے آ جاندہ ہے آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے ان روز یہ کدو لے کے آ جاندہ ہے روزانہ تحفہ لے کے آ جاندہ ہے حضور کی ہونا چاہیے دے آقا فرمایا جدوں کو تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے دے ان جدوں میں آوے گا اساں میں تحفہ دینا اگلے دن سویرے سویرے کدو لے کے آقا دی بارگاہ جا گیا آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آ گئے آقا کھجوراں ظاہر نو پڑا دیتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نہ لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکاں دسدا پھرے گا اوے لوکو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار او کڈا مقدرہ والا غلام ہے جدا یار نبیاں دا امام
حضرات منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا کہندا لوکو نبی میرا یار میں نبی دا یار ہاں اوے لوکو نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دین انج دیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے او جیب وچ ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو گل یاری تک نہیں جے رہی گل تحفیاں تک چلی گئی آقا مینوں تحفے دے دین میں اپنے آقا نوں تحفے دیواں اے گٹکاں ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دین لگے ہوئے حضرات لوکی مذاق کر دین حضرات دی وقار نکرے بیٹھ جاندا چھم چھم کھاویں تے ترو جاری رو کے کہندا مولا میں کوئی غلط گل نہیں کردا تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا پیار دے پرچار کرنا لوکی مذاق کر دین ایک بندہ آقا دی بارگاہ جا گیا عرض کیتی حضور ظاہر نو منع کرو او منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا کہندا لوکو نبی میرا یار میں نبی دا یار ہاں اوے لوکو نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دین پھر جیب وچ ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو آقا تحفے دتے ہوئے حضور منع کرو انج دیاں گلاں نہ کریا کرے آقا فرمایا غلامو او ساڈی یاری دا اعلان کر دے پیار دے پرچار کر دے اوے لوکی مذاق کر دین پر دن چڑھ لین دیو او منڈی جائے گا اساں منڈی جانا ہے منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا اساں آپ جانا ہے آپ جا کے او دی یاری دا اعلان کرنا جڑے سبزی بیچن والے ہوندے نا انہاں دا دل ہوندا ویلے نال جاواں گے ویلے نال وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی فارغ ہو جاں گے تڑکے ٹوکرا لے کے منڈی آ گیا حضرات ٹوکرا سامنے رکھیا کہندا کدو لے لو اوے لوکو کدو لے لو اوے لوکو بڑے چنگے کدو نے اے دروازہ لاندا ادھر منڈی آقا آ گیا فوری ہر بندے دے دل وچ سوال گزریا ہونا انہیں ٹوکرا سامنے رکھیا ہونا تے حضور سامنے آئے ہوں گے پر نہیں میرے مصطفیٰ آئے او دی کانڈ والی اساں کسے بندے نو مذاق کرنا ہوئے نا کوئی بندہ پرا نو منہ کر کے کھلوتا ہوئے تے دبے دبے پیر جانے ہیں او دیاں اکھاں گیا تے رکھ کہنے داساں والا میں کہونا تے جے دس دے تے ہاتھ چھڑ دے دینے نا دسے تے آکھے دسیں گا تے چھڑنا حضرات آقا دبے دبے پیر رکھے آئے ظاہر دیاں آنکھاں گے ہاتھ رکھے آقا فرمایا او میں کونا حضرات لوکی ویکھ رہے نے ظاہر توجہ نہیں کردا آقا فرمایا او میں کونا کہندا کدو لے لو اوے لوکو کدو لے لو اوے لوکو آقا فرمایا او میں کونا تسی کہندے ہو گئے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہا نا آقا دے غلام کہندے ہیں سرکار نو لبن لگیاں کدی دیر نہیں سی لگی جتوں خوشبوآں دے لے آ جاندے سن اسی جان جاندے سان اللہ دے محبوب ایتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے گا جدی کنڈ نال آقا دا سینہ پاک لگا پتہ لگ گیا اسی آنکھوں کہ شاہ جی پتہ لگ گیا تو جواب کیوں نہیں دیندہ جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نال بیٹھے آقا فرمایا میں کونا کہندہ کدو لے لو اوے لوگو کدو لے لو اوے لوگو آقا فرمایا او میں کونا تے حضرات دل وچ خیال کر دے جے میں کہہ دیتا ہے اللہ دے رسول ہو جے میں کہہ دیتا رب دے نبی ہو جے میں کہہ دیتا اللہ دے محبوب ہو سرکار نے جفا چھٹ دینا آقا نے جڑا جفا ماریا جفا
پٹھا چھوٹ جانا پتہ نہیں دوبارہ زندگی وچ موقع ملے کہ نہ ملے وقت وفا کرے کہ نہ کرے آقا دوسری باری فرمایا او میں کونا اگے ہولی آواز نہ بول دے ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کر دے آقا فرمایا او میں کونا کہندے کدو لے لو اوے لوکو او نہ لو گے پچھتاؤ گے اوے لوکو تسی آکھو گے شاہ جی اگے ہولی بول دے ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کیوں کر دے انہاں لوکاں نو دسنا چاہ رہے ہیں جڑے مذاق کر دے رہے پل پل رواندے رہے دسنا چاہندا اوے لوکو جدے بارے مذاق کر دے رہے ہو اج اپنیاں اکھاں نال ویکھ لو اوہی محبوب آپے آ کے جفا پائی کھلوتا ہون کرو ہاں گلاں آقا دے دل وچ خیال آیا تو میں سارا دن کھلوتا رہا انہیں نہیں بولنا انہوں نسبت لگی ہے اے نہیں بول حضور دے غلام دا رنگ سی کالا سرکار نے ہاتھ چھڑے تے گٹوں پھاڑ لیا گٹ ہوائے چ لہرا کے آقا فرما کون ہے ہوئے ساڈے غلام دا مول لان والا عرض کردہ حضور میں کو جے دا مول کنے لانا ہے آقا فرما چپ کر جائے جدا مول محمد لا دے زمانے میں چو دی قیمت دے کون سکتا غلام کہندہ میں کو جی میرا دل پر سونا تے کی کنے سنو پاواں ہو نہ میں سونی تے لا کن پلے تے کی کن یار مناواں ہو او بیڑے میرے او بڑدا نہیں تے لکھ وسیلے پاواں ایو دکھ ہمیشہ رسی باہو کتے روندی نہ مر جاواں ہو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی شان آقا دا مقام اسی ساری زندگی بیان کر دے رہی ہے اسا مک جانا ہے آقا دی شان تے مقام ختم نہیں ہو سکتا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا رب کائنات سانو سب عمل دی توفیق عطا فرمائے اور رب قدوس جڑے محفل کران والے اللہ تعالیٰ تواڈے علم و عمل اندر حلم اندر رزق اندر اللہ مزید برکت عطا فرمائے ما آخر دعوایا الحمدللہ اللہم صلی علی سیدنا مولانا محمد وآل سیدنا مولانا محمد وصحاب سیدنا مولانا محمد وبارک وسلم اللہم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا الہ العالمین آج اس محفل پاک کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما جتنے حضرات تشریف لائے قدم قدم کے بدلے کروڑا نیکیاں عطا فرما اللہ ان کے رزق میں وافرگی عطا فرما کاروبار میں ترقی عطا فرما ان کے مال جان اولاد کی حفاظت فرما اندرونی بیرونی آفات و بلیات سے ان کے گھروں کو محفوظ فرما میرے مالک نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے جو بیمار ہیں ان کو صحت کلی عطا فرما جو بے اولاد ہیں ان کے اولاد نرینہ عطا فرما جو ہمارے عزیز و اقربا رشتہ دار دنیا سے رخصت ہو گئے ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے مہدی حسن صاحب کے والد گرامی کو جنت الفردوس میں اعلیٰ مقام قبر کی منزلیں حشر کی منزلیں آسان فرما اعلیٰ علم جگہ عطا فرما نبی پاک کے صدقے حاضرین مجلس سے جو متعلقین دنیا سے رخصت ہو گئے تمام کو اس کا ثواب پیش کرتے ہیں قبول فرما جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے سے میرے مالک اس بستی پر رحم و کرم فرما مہربانی فرما میرے مالک جتنے آئے ہیں تمام کی نیک حاجات و خواہشات کو پورا فرما ارحم علیہ یا ارحم الراحمین ارحم علیہم یا ارحم الراحمین ارحم علیہا یا ارحم الراحمین حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر میرے مالک رمضان المبارک کا مہینہ تشریف لے کے آیا اس کی مبارک ساعتوں میں ہمیں رحمتیں لوٹنے کی توفیق عطا فرما ہم سب کو روزے رکھنے کی توفیق اس پر استقامت عطا فرما روزہ نبھانے کی توفیق عطا فرما صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ